السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء قلیلا ما تذکرون۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام الثانی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ صدق اللہ العظیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا کہ جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے۔ اس ذات پاک دا کوئی شریک نہیں اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تواڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا تے بے شمار درود و سلام دیاں بارشاں ہون۔ عزیز دوستو، بزرگو بھائیو، اللہ پاک دی عظیم ببرکت کتاب دے وچوں دو مختلف مقامات تساں احباب دے سامنے پڑھے نے، اور انہاں مقامات دے اندر اللہ سبحانہ و تعالی نے کامیاب لوگاں دا تذکرہ فرمایا ہے، نجات پانے والے، کامیاب ہونے والے، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے لوگوں، قیامت تک ایک جماعت میری او حق تے ہی رہ گی، او حق تے رہ گی، سچ تے رہ گی، اور اوہی میری جماعت ہے، اور اوہی جماعت اللہ دی جنت اندر جائے گی۔ ہن اسی غور کرنا ہے، او نجات پانے والی جماعت کون سی ہے؟ جماعتاں تے بڑیاں بن گئیاں، گروہ تے بڑے بن گئے، فرقے تے بڑے بن گئے، دھڑے تے بڑے بن گئے۔ ہن عام بندہ پریشانی دے اندر مبتلا ہو جاندا ہے، اینیاں جماعتاں تے اینے فرقے تے اینے گروہاں دے وچوں کامیاب جماعت کیڑی ہے جنہاں نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کامیاب فرمایا ہے؟ بس اج اے گل دھیان نال سمجھیا جے، جمعہ ذرا تھوڑا جا تانوں ٹچ کرے گا، لیکن غور نال سنیا جے، گلاں بہت سمجھن والیاں نے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دا یہ عظیم پہلو ہے، آپ علیہ الصلوۃ والسلام دی سیرت دا بہترین پہلو ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت کما حقہ عمل کیتا جائے۔ اور بہترین جماعت اللہ سبحانہ و تعالی نے انہاں دیاں نشانیاں قرآن اندر بھی دسیاں نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے واضح طور تے فرما دیتا ہے کہ او جماعت، اے جماعت بہترین جماعت ہے، نجات پانی والی جماعت ہے، اور طائفہ منصورہ اے ہی جماعت ہے۔ گمراہی تے جہالت دے اندر آ کے کتے سیدھے رستے تو بھٹک نہ جایا جے۔ اور بہترین جماعت امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہی بہترین جماعت ہے کہ جیڑی میرے سینہ پاک تے شریعت اتاری گئی رب دی طرفوں ان دی پیروی کرنے والی ہے، یعنی قرآن اور حدیث دی پیروی اتباع کرنے والے وہ لوگ نے۔ ہن غور تسی کردے جانا ہے، اشارے میں کردے جاواں گا۔ دنیا دے اندر تعصب دی اینک اتار کے نیوٹرل ہو کے تسی جواب دینا ہے۔ دنیا اندر اللہ دے آسمان دے نیچے رب العالمین دی بچھائی ہوئی زمین دے اوپر اور کون سی جماعت ہے کہ جس جماعت دا عقیدہ ہے کہ لوگوں قرآن تے عمل کرو، سونے محمد دے سونے فرمان تے عمل کرو، تیسری چیز دی ضرورت ہی کوئی نہیں۔ اور جماعت تانوں نظر آئے گی اہل الحدیث دی جماعت نظر آئے گی۔ پھر اسی کیوں نہ اپنی قسمت تے راضی ہوئیے؟ آج تو 1450 سال قبل میرے تواڈے محبوب نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس جماعت دی نشانی دسی ہے، صراط مستقیم تے قائم رہن گے۔ بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ صحابہ قریب نے دائرے کھچے، دائیں بائیں آگے پیچھے، ایک دائرہ ایک لکیر آپ علیہ السلام نے سیدھی کھینچی ہے، بالکل سیدھی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سمجھایا، واہ سونےاں میں تواڈے سمجھان تو ہی جگ وار دیاں، ایویں تے پیو اپنے پتر نو نہیں سمجھاندا جویں سونے نبی نے اپنی امت نو سمجھا دیتا ہے۔ سجے کھبے جڑے خط کھچے نے نا، توجہ ہے نا، سجے کھبے خط کھچے، آپ نے فرمایا سارے شیطانی راہ نے، یہ سارے شیطانی راہ نے، گمراہ کر دینے والے رستے نے، تانوں سیدھے رستے تو بٹکا دینے والے رستے نے۔ تے سیدھی جڑی لین آپ نے کھینچی نا، اس لین تے آپ علیہ الصلوۃ والسلام نے اشارہ کر کے
تے اللہ دا قرآن پڑھ کے دسیا جیڑا اے سیدھے جیٹی روڈ تے چلے گا اوہی نجات پان والا گروہ ہے تے اوہی جنتی گروہ ہے. آپ نے قرآن پڑھیا ہے، فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدھی لین دی طرف اشارہ کر کے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، اے میرے پروانے ہو، اے ہی میرا رستہ ہے تے اے ہی مستقیم والا صراط مستقیم والا رستہ ہے. اهدنا الصراط المستقیم. ہر بندہ نماز اندر پڑھدا ہے اللہ مینوں صراط مستقیم دی طرف رہنمائی فرما دے تے کدی غور تے کریا کرو صراط مستقیم والا رستہ کیڑا ہے. وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، آقا فرماندے نے آ جڑی سیدھی لین تے سیدھا خط کھینچے ہے اے جنت نو جان والا جی ٹی روڈ ہے، اے جنت نو جان والا موٹر وے آ، ان دے تو سجے کھبے نہ ہویا جے. اے ہی میرا رستہ ہے، اے ہی آمینہ دے لال دا رستہ ہے. فرمایا فتبعوا، پیروی اس رستے دی کرنی ہے، یعنی پیروی قرآن تے حدیث دی کرنی ہے. قرآن بھی منزل من اللہ، حدیث بھی منزل من اللہ، قرآن بھی حرف آخر، پیغمبر دا فرمان بھی حرف آخر، قرآن بھی غلطی تو پاک، سونے پیغمبر دا فرمان بھی غلطی تو پاک. آقا فرماندے نے وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ، اے رستہ چھڑ کے اے کھبے سجے نہ جایا جے، اور قرآن حدیث چھڑ کے دائیں بائیں نہ جایا جے. فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ، جے سچے کھبے رستے جاؤ گے قرآن و حدیث تو دور ہو جاؤ گے. گل ہی سیدھی، سجے کھبے فلاں دی منو گے فلاں دی منو گے، اور تانوں قرآن حدیث کافی نہیں، تانوں قرآن حدیث تے یقین نہیں، اور قرآن حدیث تے عمل ہوندا نہیں تے ہور مسئلے وچ گھڑی لے آ رہے ہو. پہلے یہ تے دیکھو قرآن حدیث تے عمل تہاڈا ہے وے. اللہ فرماندے نے سونے انہاں نو دس دیو وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ. اللہ فرماندے نے میرے بندیو میں تانوں وصیت کر رہا ہاں، ماں رب تانوں وصیت کر رہا ہے ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ، اے سیدھا رستہ نہ چھڈیا جے، قرآن و حدیث نہ چھڈیا جے. لَعَلَّ تتقون، اور تواڈے دلاں چ اللہ دا ڈر آئے گا جدوں قرآن حدیث نو تسی مضبوطی نال پکڑ لو گے. نجات پان والی جماعت کیڑی ہے جو صراط مستقیم تے چل رہی ہے. تے صراط مستقیم کی ہے رب دا قرآن ہے، محمد دا سچا فرمان ہے صلی اللہ علیہ وسلم. اور نبی پاک نے نا مسئلہ اور آسان کر دیتا ہے. آپ علیہ السلام نے قریب الموت نے سیال کوٹ والے اج گمرائی گمرائی جہالت جہالت ہے. اللہ دی قسم ویکھیے تے بڑا افسوس ہوندا ہے، دل خون دے آنسو روندا ہے. لوگ قرآن حدیث چھڑ کے گمرائی دے اندر اپنا وقت ضائع کر رہے ہیں. قرآن حدیث چھڑ کے امامہ دے پیچھے اپنا مذہب بنا لیا، قرآن حدیث چھڑ کے پیراں فقیراں دے پیچھے اپنی زندگیاں گزارن والے ہو. اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے، آپ علیہ السلام نے اپنے صحابہ نو جڑی وصیت فرمائی ہے قریب الموت
موت نے تے میرے آقا فرماندے نے میرے پروانو ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبی. آقا فرماندے نے میرے صحابہ میں تہاڈے درمیان دو چیزاں چھڈ کے جا رہا ہاں. سونےو اے حدیث میں کنوں سناواں؟ اے سناؤ انہاں لوگاں نو جڑے قرآن حدیث دی مخالفت کرن والے. اے حدیث انہاں دے سامنے پڑھی جائے جڑے قرآن حدیث چھڈ کے اماماں پیچھے زندگیاں گزارن والے. آقا فرماندے نے ترکت فیکم امرین او میری امت دے لوگوں میں دو چیزاں چھڈ کے جا رہا ہاں. لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبی. آقا فرماندے نے جب تک تسی دو چیزاں نو مضبوطی نال پکڑو گے جب تک انہاں دو چیزاں تے عمل کردے رہو گے کدی بھی گمراہ نہیں ہوو گے. جے دو چیزاں چھڈ دتیاں گمراہی اندر چلے جاؤ گے جہالت اندر چلے جاؤ گے اندھیرے اندر چلے جاؤ گے صراط مستقیم تو بٹک جاؤ گے. محبوب سونیا او دو چیزاں کیڑیاں نے؟ آقا فرماندے نے کتاب اللہ پہلی کتاب اللہ دا قرآن ہے دوسرا میں محمد دا سچا فرمان ہے صلی اللہ علیہ وسلم. اچھا مینوں دسو اس حدیث وچ کوئی گل لکی چھپی ہے؟ واضح گل کہ دو چیزاں پکڑنیاں نے تے گمراہ نہیں ہوو گے ایک قرآن تے دوسرا حدیث. تے یا تے مینوں دسو سرکار نے تیجی شے بھی کوئی دسی ہوئے؟ دسی ہے تے پھر اسی کیوں ایڈے عقل دے انے ہو گئے ہاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث تے ساڈا اتفاق نہیں تے تیجیاں شاواں والے تے چوتھیاں وال بھج رہے ہیں. او بھائیو اللہ پاک نے فرمایا ہے ناجی گروہ کیڑا ہے طائفہ منصورہ کون کیڑی جماعت خوش نصیب. آؤ میں اللہ دا قرآن پڑھا سورہ آراف. اللہ فرماندے نے اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء قلیلا ما تذکرون. اللہ فرماندے نے اتبعوا ما انزل الیکم من ربکم. اے قرآن جے خدا دی قسم تانوں سمجھ آ جائے فرمایا اتبعوا او میری دنیا کائنات دے لوگو او میرے بندے ہو اتبعوا ما انزل الیکم من ربکم. سونے اپنی امت نو کہہ دیو اتباع اس چیز دی کرنی ہے ما انزل الیکم من ربکم جو میں رب نے تواڈے سینے تے نازل فرما دیتی ہے. اتباع کیندی؟ جو اللہ نے آسمان تو شریعت سونے نبی دے سینہ پاک تے نازل فرمائی ہے اتبعوا ما انزل الیکم من ربکم. سونے انہاں نو کہہ دیو اتباع اس چیز دی ہے جو میں رب نے آسمان تو شریعت تواڈے سینے تے اتاری ہے. ولا تتبعوا من دونہ اولیاء. سونے دس دیو اس تو علاوہ اور کسے چیز دے پیچھے لگنا. قرآن کہہ رہا ہے قرآن کہہ رہے تے ہن ساڈا حال کی ہے؟ انہاں دیاں کتاباں چ لکھیا ہے ساڈے فقہ دا مسئلہ آ جائے نا تے ان دے مقابلے چ قرآن حدیث بھی ہوئے تے اسی امام دی مننی ہے قرآن حدیث دی نہیں مننی. اللہ میری توبہ. او ظالمو بعد قرآن دے انکار پہ کر دے ہو یا تے قرآن نو نہ منو. جڑا قرآن نو نہیں منے گا اسلام تو خارج ہو جائے گا. اے قرآن سورہ آراف ہے اللہ فرماندے نے ولا تتبعوا من دونہ اولیاء. اے جو اللہ نے شریعت نبی پاک دے سینے تے نازل کیتی ہے اتباع اس چیز دی ہے اس تو علاوہ اور کسے دی اتباع نہیں کرنی. اور سیال کوٹ والے میں تیرے کول وی اقرار کرواندا جاواں اور دنیا دے اندر اللہ نے تینوں فہم دی
دیتی ہے, رب نے تینو عقل دیتی ہے, رب نے تینو سمجھداری تے دنائی دیتی ہے. مینوں دسنا بڑیاں جماعتاں بن گئیاں نے, اور کیڑی جماعت ہے جو جماعت دن رات دعوت دے رہی ہے, اور لوگوں اتباع قرآن تے حدیث دی کرو, اور تیسری چیز ول نہ جاؤ. اے جماعت نظر آئے گی تو اہل الحدیث دی جماعت نظر آئے گی. پھر میں کیوں نہ اپنی قسمت تے راضی ہواں؟ میرے تواڈے سونے محبوب نے فرمایا ہے ایک ہی جماعت جڑی حق تے رہے گی, ایک ہی جماعت جڑی سچ تے رہے گی, جڑی میری شریعت نو مضبوطی نال پکڑ لوے گی, اور قرآن حدیث تے خالصتاً عمل کرن والے نے تے اہل الحدیث نے. اللہ نے تادی فرمایا وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَوْلِيَاءَ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ. ایتھے کئی آندے نے حضرت جی تھوڑے جے تے تسی ہے جے, تے تسی آندے اسی حق تے ہاں, اسی بہتے ہاں. تے قرآن نے کہا ہے وہ تھوڑے ہی نے جڑے عقل حاصل کردے نے, زیادہ عقل و پیدل ہی نے. کار اعتراض قرآن تے, اور قرآن کہہ رہے قلیلا ما تذکرون, اور تھوڑے نے جڑے نصیحت حاصل کردے نے, تھوڑے ہی نے جڑے حق تے نے, تھوڑے ہی نے جڑے ناجی جماعت ہے, لیکن وہ حق تے مضبوط ہے. دنیا دی کوئی طاقت انہوں نقصان نہیں پہنچا سکتی. بھائیو اے جذباتی لفظ نہیں, ہوش و حواس اندر پڑھا رہے ہیں جمعہ تے قرآن اندروں دس رہے ہیں. اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی. میں اپنے آپ اندر سوچا آیا کہ میرا عمل, میرا عقیدہ قرآن حدیث ہے. جے میرا عقیدہ قرآن حدیث ہے تے پھر اللہ دا شکر ادا کر. تے جے تو قرآن حدیث چھڑ کے جی فلاں امام تو بھی تے کہتے ہیں نا, فلاں امام نے تو بھی بڑا مقام ہے نا, فلاں امام کی تو مانو نا, فلاں کی بھی مانو, فلاں بزرگ کی بھی مانو, فلاں کی بھی مانو. اور ادب کرو, ائمہ دا ادب کرو, انہاں نال پیار کرو جڑے رب دے ولی نے. اور میرے بھائی انہاں دا احترام اکرام اپنی جگہ ہے, لیکن اتباع دے لائق اگر کوئی ذات ہے تے محمد الرسول اللہ دی ذات ہے صلی اللہ. تے یا تے تسی اقرار کرو نا کہ فلاں امام معصوم عن الخطا ہے, کہ فلاں بندے کول غلطی نہیں ہوندی, تے اسی من لئیے میرے محمد نے فرمایا ابن آدم غلطی دا پتلا ہے, اور غلطی تو پاک تے مبرہ میرے رب نے کوئی ذات بنائی ہے تے آمینہ دے لال دی ذات نو بنایا. بھائیو اے کوئی جرم نہیں, اے کوئی سخت لفظ نہیں, اے حق ہے جس حق تو اسی ناآشنا. اللہ ذوالجلال دا قرآن وضاحتاں فرما رہے ہیں اللہ اکبر کبیرہ. او حق والی جماعت ہوئی ہے جڑے قرآن حدیث تے عمل کر دیے تے قرآن حدیث تے مضبوط رہندی ہے. ما انزل الیکم من ربکم. حضرات میں تواڈے کول ذرا سادہ لفظ اندر پوچھا نا, اللہ دی طرفوں آیا کہ فقہ نازل ہوئی ہے؟ بول دے کوئی نہیں. فقہ اللہ نے اتاری ہے, کنز قدوری اتاری ہے, کچی پکی روٹی اتاری ہے. یہ جنہ کتاباں تے اسی عقیدے بنا بیٹھے ہیں یہ اللہ دی طرفوں نازل شدہ ہے جی؟ اللہ دی طرفوں نازل شدہ نہیں. تے اللہ فرماندے نے اتبعوا ما انزل الیکم من ربکم, اتباع قرآن تے حدیث دی جو میں رب نے نازل کیتی ہے. جے اے چیزاں اللہ دی طرفوں نازل شدہ نہیں تے پھر انہاں دی گل مننی نہیں. وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَوْلِيَاءَ, انہاں تو علاوہ کسی اور چیز دی تے گل مننی کوئی نہیں. ہاں اگر کوئی بزرگ قرآن حدیث دے مطابق گل کردا تے گل منو, تے جن دی گل قرآن حدیث دے خلاف ٹکرا جائے وہ گل پاویں جڈا مرضی پگڑی والا ہوئے تے جڈا مرضی گدی والا ہوئے تے جڈا مرضی پیر تے فقیر ہوئے, ان دی گل ردی ہے. جڑی گل قرآن حدیث دے نال ٹکرا رہی ہے ان دی گل دی کیا حیثیت ہے؟ اج دا بابا سرکار کائنات دی عظمت دا مقابلہ کر سکتا ہے؟ نعوذ باللہ. حضرات غور کرے آج ایک کامیاب جماعت کیڑی ہے کام. چلو قرآن میں دا ایک الفاظ اور پڑھا, قرآن دا ایک مقام اور پڑھا. اللہ فرماندے نے سورہ حجرات دے اندر یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم.
اللہ فرماندے نے اے ایمان والے اللہ تو قدم بین یدی اللہ و رسولہ، کوئی بھی بندہ اللہ اور ان دے رسول تو آگے بڑھے نا، اللہ اور ان دے رسول تو اگے نہ ودے۔ واتقوا اللہ، لوگو اللہ تو ڈر جاؤ، اللہ اور ان دے رسول تو آگے ودنا۔ یہ الفاظ کون بیان کر رہے ہیں؟ حوصلہ کرو، میں بیان کر رہے ہیں، اللہ ہی فرما رہے ہیں نا، قرآن پڑھ رہے ہیں، کوئی ہیر رانجھا تے نہیں۔ اللہ فرما رہے ہیں لا تقدموا بین یدی اللہ و رسولی، اللہ اور ان دے رسول تو اگے ودنا۔ انہاں نو کہیے نا یارا کی تسی پکھنڈ بنایا ہے، ایک غریب بندہ ہے، ان دا باپ فوت ہو گیا ہے تے تسی کل تے سادے تے فلاں تے چلیسواں تے فلاں تے فلاں تے فلاں، اگو جواب کی آندا حضرت جی چنگا ہی کام ہے نا، قرآن پڑھنے ہاں، اور تو اللہ اور ان دے رسول تو ودنا ہے ظالمہ، ایک قرآن پڑھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نہیں سی آوندا؟ آیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور اندر وفاتاں نہیں ہوئیاں، اصحاب پیغمبر شہید نہیں ہوئے، صحابہ فوت نہیں ہوئے، ایک کام نہ صحابہ کیتا نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیتا، اگر اے نیکی ہے تو اللہ اور ان دے رسول تو ود رہے ہیں، جڑا کم اللہ دے رسول نے کیا نہیں، نہ اللہ نے حکم دیتا نہ رسول اللہ نے حکم دیتا، تو اپنے کو نیکی بنا رہے ہیں، تو دین دا ٹھیکیدار ہے، تیرے کہن تے نیکی بندی ہے۔ نیکی اوہی ہے جو اللہ نے آسمان تو محمد الرسول اللہ دے سینہ پاک تے نازل فرمائی۔ میں شروع تو کیا گلاں تلخ نے چبن گیاں لیکن حق کے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ و رسولہ، اور لوگو اللہ اور ان دے رسول تو آگے نہیں بڑھنا، واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ لوگو اللہ ذوالجلال دی ذات تو ڈرے آجے، رب تو ڈر دے رہے آجے، اللہ پاک سنن والا بھی تے جانن والا بھی ہے، اتباع قرآن تے حدیث دیئے، پیغمبر کائنات دی حدیث نو سینے نہ لگاؤ، رب دے قرآن دی منو، پیغمبر دے فرمان دی منو، اور جو قرآن حدیث دے عمل کردہ اے ہی جنتی جان والی جماعت، اے ہی نجات پان والی جماعت ہے، جس رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو چلنا چاہیے، جس رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو لنگنا چاہیے، کتاب و سنت دے رنگ دے اندر اپنا تن من رنگنا چاہیے، اور جگ سارا رس دے ربانی رس جاوے، پر اکو رب تو ہی منگنا چاہیے۔ اور پائیو حق نو سمجھو، حق نو سمجھو، نجات پان والی جماعت کیڑی ہے جڑی کتاب و سنت عمل کر دی ہے۔ ہن اے گل تے سن دئی ہو نا، قرآن حدیث نو فالو کرن والی اہل الحدیث دی جماعت ہے جڑی تیسری چیز ول نہیں ویندی، اور آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے جامعہ ترمذی تے ابو داؤد دے اندر فرمایا ہے، آقا فرماندے نے میری امت دے لوگو، اے بنی اسرائیل والے 72 فرقیاں دے اندر اے بٹک گئے سن، تقسیم ہو گئے 72 فرقیاں دے اندر اے بٹک گئے، لیکن میری امت 73 فرقیاں اندر بٹک جائے گی۔ حضرات حدیث ذرا غور نال سنو نا، میں کیوں نہ اپنی قسمت تے راضی ہوواں کہ رب نے مینوں صراط مستقیم عطا فرمائی ہے۔ سیال کوٹ والیا اے مسئلہ سمجھ لے، صراط مستقیم نو سمجھ لے، کمرائی اندر نہ مارے آ جائیں، اندھیرے اندر نہ مارے آ جائیں، اور قرآن تے حدیث اپنے واسطے کافی بنا لے، اور قرآن حدیث تے عمل کرنے والے ناجین، قرآن حدیث تے عمل کرنے والے طائفہ منصورہ نے۔ میرے آقا فرماندے نے میری امت 73 فرقے اندر بھٹک جائے گی، اور اگلے الفاظ میرے دوستو آقا فرماندے نے اے ایمان والے ہو کلہم فی النار، اے سارے دے سارے جہنم اندر چلے جان گے، الا ملت واحد،
واحدہ، آقا فرماندے نے ایک ہی جماعت جہنم تو بچے گی تے رب دی جنت اندر جائے گی، باقی سارے دے سارے کلہم فی النار۔ سیال کوٹیا قیامت نو حجت قائم نہ کری، اے ربانی نے تینو کھول کے گل دس دیتی ہو، نجات چاہنا ہے، کامیابی چاہنا ہے، پیغمبر کائنات دی رفاقت چاہنا ہے، مسلک اہل حدیث نو قبول کر لے، قرآن حدیث سے عمل کر لے، خرافات تو بچ جا، بدعات تو بچ جا، شرک تو بچ جا، گمراہی تو بچ جا۔ اور میرے دوستا بزرگا، میرے آقا فرماندے نے کلہم فی النار، سارے دے سارے جہنم اندر چلے جان گے، الا ملت واحدہ، ایک ہی جماعت جڑی جہنم تو بچے گی۔ ہن صحابہ نے سوال کر لیا، قالو من ہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، محبوبہ دسیا جائے او جڑی نجات پان والی جماعت ہے او جماعت کیڑی ہے؟ آقا جڑی جماعت جہنم تو بچے گی، نجات پا جائے گی، میرے تواڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان تو فرمایا ہے، آقا فرماندے نے میرے سے آپا ما انا علیہ و اصحابی، ما انا علیہ و اصحابی، آقا فرماندے نے جڑی جماعت جہنم تو بچے گی، جنت اندر چلے جائے گی، او جماعت ما انا علیہ و اصحابی، اور جس رستے تے میں محمد تے میرے صحابہ نے۔ مینوں ان دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے عمل کرن والے کون نے یار ذرا مل کے ذرا تھوڑا جا بول دیو، مینوں ٹھنڈ پے جو کیڑی جماعت؟ یا تے کوئی مجمع اندر اٹھے تے کوئی اقرار کرے جی اسی بھی غیر اہل حدیث بھی اقرار کرے کہ اسی بھی قرآن حدیث نو منن والے ہاں، تے انشاءاللہ اے ربانی ممبر تے کھڑا ہو کے ننگیاں کر دے گا کہ تسی کننا کو قرآن و حدیث تے عمل کر دے ہو۔ پھر میں تہاڈیاں نمازاں بھی چیک کراں گا، تہاڈیاں غمیاں خوشیاں بھی چیک کراں گا، تے تہاڈے عقیدے تے ہدایا بھی پڑھ سناواں گا کہ جڑے مسئلے پڑھ کے خدا دی قسم شرم آندی ہے۔ یہ دعویٰ کر سکتے ہیں تے اہل حدیث دعویٰ کر سکتے ہیں ساڈا مرنا ساڈا جینا قرآن تے حدیث تے ہے۔ آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی، میرے آقا فرماندے نے جس رستے تے میں تے میرے صحابہ نے، جڑے مینوں منن والے، میرے صحابہ نو منن والے، یعنی میرے رستے تے چلن والے، اوہی لوگ کامیاب نے، باقی کامیاب نہیں ہو سکتے۔ اللہ اکبر کبیرہ۔ آگے آؤ نا، بخاری دی روایت میرے آقا نے اور آسان کر دیتا ہے۔ آقا فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن اسانی فقد ابا۔ آقا فرماندے نے اور میری امت دے لوگو بھلے نہ رہا جے، جن نے میں محمد دی اتباع کیتی صلی اللہ علیہ وسلم، جن نے میری اطاعت کیتی او جنت وچ جائے گا تے میرے نال جائے گا، جن نے میری اتباع نہیں کیتی او جنت وچ نہیں جائے گا۔ انہیں جان تو انکار کر دیتا ہے۔ اور سونےو دسو کیڑی جماعت ہے جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع کرتی ہے؟ ساڈے سامنے کوئی ایک حدیث دسو، خدا دی قسم ہوے صحیح حدیث، اے ربانی فوراً دستی عمل کرے گا تے بسم اللہ پڑھ کے تیرا شکریہ بھی ادا کرے گا۔ تے دجیاں دے سامنے میں حدیث پڑھنا وا، میں کہنا وا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، میں نہیں حدیث کہہ رہی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مرد دم تک آخری نماز بھی آپ علیہ الصلوۃ والسلام نے رفع الیدین دے نال پڑھی ہے۔ کرو اس حدیث تے عمل۔ میرے محبوب دی کوئی نماز رفع الیدین تو بغیر نہیں، اس حدیث تے عمل کردا تے اہل الحدیث عمل کردا ہے۔ میرے محبوب علیہ السلام نے اگلی بات، کوئی بھی نماز اتنی دیر تک کھڑی نہیں کیتی جب تک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے پیراں نال پیر نہیں ملائے، کندھیاں نال کندھے نہیں ملائے۔ اور سونےو اس حدیث تے عمل کردا ہے، جاؤ خیراں دی مساجد اندر بھی جاؤ، اہل الحدیث دی مسجد اندر بھی جاؤ، اہل حدیث پیراں نال پیر ملان گے، پیغمبر دی سنت تے عمل کرن گے، دوسری طرف عمل نہیں، اس حدیث تے بھی عمل کردا ہے تے اہل الحدیث عمل کردا ہے۔ باقیاں نے امامان اگے لیندا جی یوں ہمارے امام یوں کہتے ہیں، حالانکہ جتنے چارے ائمہ نے قرآن حدیث سے عمل کرنے والے ہیں، ڈنڈی نہ ماری،
کوئی ایک امام بھی قرآن حدیث دے خلاف عمل نہیں کیتا. چاروں امام رب دے ولی سن, انہوں نے قرآن حدیث تے عمل کیتا ہے. اور امام ابو حنیفہ رحمہ اللہ فرماندے نے لوگو اذا صحل حدیث فہو مذہبی, او میرے منن والے ہو جڑی نبی دی صحیح حدیث ہے اوہی میرا مذہب ہے. تسی اپنیاں دی بھی نہیں مانتے جے کہڑے کسے دے گھڑے دے ٹکن بن جاؤ, نہ اپنیاں دی نہ قرآن حدیث دی, تہاڈا مذہب کی ہے؟ اور بھائیو چوں اماماں نو منن والے بھی اہل الحدیث نے اللہ دے فضل و رحمت نال. قرآن کہہ رہے ہیں اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء قلیلا ما تذکرون. اتباع کرو جو شریعت اللہ پاک نے آسمان تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل کیتی ہے, اے گلاں تے عمل کرن والے الحمدللہ اے توحید والے نے. اللہ اکبر کبیرہ. رہی بات چاروں امامہ دی, حضرات اے میں ممبر تے چڑھ کے کہہ رہے ہیں, با وضو کہہ رہے ہیں, جو امام ساڈے واسطے قابل احترام نے, رب دے ولی نے. شاید کہ تسی اوویں نہیں من دے جو اسی مننے آ. اللہ اکبر کبیرہ. میرے دوستو ذرا غور تے کرو نا, اے میں بدھ والے دن نا تاندلیاں والے گیا تے تاندلے والی منڈی نے ایک بہت بڑا رب دا ولی گزرے ہے تے بہت بڑا شاعر گزرے ہے, شاعر اسلام, شاعر توحید و سنت, حضرت مولانا ابراہیم خادم مرحوم رحمت اللہ علیہ. اے پرانے بزرگ جاندے نے, انہوں نے بڑی پیاری شاعری کی تھی. میں انہوں دے پنڈ نا بدھ والی رات بیان کیتا تے مینوں انہوں دے پوتے ملے, یعنی پوتے ملے تے بڑی مینوں خوشی ہوئی کہ حضرت ابراہیم خادم مرحوم رحمہ اللہ دے مینوں پوتے ملے نے. انہاں بڑا پیار کیتا. مینوں آندے حضرت صاحب اسی ساڈے پنڈ دی مرکزی مسجد ہے جتھے ساڈے دادا جان جمعہ پڑھاندے نے, جمعہ دیو. میں کہا اے گل نہ کریا جو ہور کوئی کرو, اے اوکھا کام ہے, تقریر کرائیں کیونکہ کئی مجبور کردے نے تے مینوں پتہ سیال کوٹ یہ ڈاڈھے نے, اس واسطے جمعے دی مہامی پڑھدا کوئی نہیں. بہرحال جڑی میں گل کرنا چاہنا, حضرت علامہ ابراہیم خادم مرحوم رحمت اللہ علیہ نے بڑے پیارے انداز نال دسیا چوں امامہ دی محبت دے اندر. اے سنو اہل حدیث دا پیار ائمہ اربعہ دے نال, اور سانو شافعی نال محبت ہے, احمد بن حنبل پیارا ہے. سانو شافعی نال محبت ہے, احمد بن حنبل پیارا ہے. مالک نو اسی سمجھنے ہاں اے رب دا ولی بھارا ہے, مالک نو اسی سمجھنے ہاں اے رب دا ولی بھارا ہے. امام ابو حنیفہ ساڈیاں اکھیاں دا تارا ہے, امام ابو حنیفہ ساڈیاں اکھیاں دا تارا ہے. اسی ہر ایک دی عزت کرنے ہاں, ہر ایک دی شان, اسی ہر ایک دی عزت کرنے ہاں, ہر ایک دا شان دلارا ہے. اسی ہر ایک دی عزت کرنے ہاں, ہر ایک دا شان دلارا ہے. پر اسی امامہ دے نام اوپر اپنا مذہب چلاندے نہیں, پر اسی امامہ دے نام اوپر اپنا مذہب چلاندے نہیں. چھڈ محمد عربی نو نہ ہور کسے دا لاندے نہیں. ساڈا مذہب مدینے والے دا, ساڈا مذہب مدینے والے دا. اسی اے کوئی گل کہنے آ, کسے ہور دا مذہب چلاندے نہیں. اے ٹھوک وجا کے کہنے آ. اے ابراہیم خادم مرحوم دی شاعری باندھنے چوں امامہ دی عزت احترام اپنی جگہ ہے, لیکن اتباع تے اطاعت دے لائق محمد دی ذات پاک ہے. کہہ دو صلی اللہ علیہ وسلم. اور نجات پان والی جماعت کیڑی آؤ, حدیثاں بھی بہت زیادہ, آیات مقدسات بھی میرے کل بہت زیادہ, تے ٹائم وفا نہیں کر رہا. اے ذرا غور کرے آجے میرے دوستو بزرگو, امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا نجات پان والی جماعت جس تے میں آمینہ دلال تے میرے صحابہ جڑے انہاں دی نقل مارن والے, او نجات پان والے. الحمدللہ اسی پیغمبر کائنات دی ایک ایک حدیث تے عمل کرنے. اسی کسے امام نو اپنا پیر نہیں منیا, کسے نے کسے نو پیر پھڑ لیا, کسے نے کسے نو پیر پھڑ لیا, کسے نے کسے نو پیر پھڑ لیا. او ساڈا پیر ہوئے جڑا بدر منیر ہے, ساڈا پیر ہوئے جڑا شیما دا ویر ہے, ساڈا پیر ہوئے جڑا رب دا حبیب ہے صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام نے مسلم دے اندر فرمایا لا تزال طائفۃ من امتی
منصورین علی الحق. آقا فرماندے نے ایمان والے ہو ہمیشہ رہے گی ایک جماعت ایسی جڑی حق تے رہے گی. میری امت دی اندر ہمیشہ ایک جماعت حق تے رہے گی. کوئی انہوں نقصان پہنچانا چاہے تے نہیں پہنچائے گا. او کیڑی جماعت ہے؟ میرے تواڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوہی جماعت ہے جڑے قرآن تے عمل کردے نے, پیغمبر دے فرمان تے عمل کردے نے. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے جدو اے حدیث پڑھی ہے لا تزال طائفۃ من امتی منصورین علی الحق, ایک ایسی طائفہ منصورہ جماعت ہے جڑی ہمیشہ حق تے رہے گی. امام احمد بن حنبل نے جدو اے حدیث پڑھی ہے آندے نے دنیا دے لوگوں اگر اس حدیث تو مراد اہل حدیث نہیں تے پھر کوئی اور جماعت نہیں ہو سکتی. اللہ, اس تو مراد اہل الحدیث نہیں تے پھر کائنات اندر کوئی اور جماعت ہی نہیں. اب بھائیو اپنے بھی منن بیگانے بھی منن نہ من میری یار, قرآن تے حدیث تے جمع ہو جاؤ. قرآن تے حدیث دی منو. اللہ اکبر کبیرہ. ذرا غور کرے جے میرے دوستو بزرگو, صحابہ دا کیسا عقیدہ, جو صحابہ دا عقیدہ اج دے اہل الحدیث دا عقیدہ. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے خطبہ دیتا ہے, خطبہ دیتا ہے امیر المومنین نے خلیفہ بلا فصل نے, تے حضرت ابو بکر فرماندے نے من اطاعنی, حضرت ابو بکر فرماندے نے اطیعونی من اطاعت اللہ و رسولہ. او میرے منن والے ہو, او میری رعایا والے ہو, اونی دیر تک میری اطاعت کرنی ہے, اونی دیر تک میری گل مننی ہے جب تک میں اللہ رسول دی اتباع کردا رہاں. اگر میری بات بھی قرآن حدیث دے خلاف ہوئے تے ابو بکر دی بھی گل نہ منیا جے. جتھے صدیق اکبر دی گل نہیں چل دی اج دے امام دی کیویں یار چلے گی؟ تے میرے ابو بکر تو بڑھ کے دنیا اندر مینوں کوئی ولی تے وکھاؤ, تے حضور دا محبت کرنے والا تے وکھاؤ. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ فرماندے نے او لوگو اونی دیر تک میری مننے آجے جب تک میں قرآن حدیث دے مطابق یعنی اللہ رسول دی گل کراں. اگر میری گل اللہ رسول تو ہٹ کے ہوئے تے میری اتباع نہ کرے آجے, میرے پیچھے نہ لگے آجے. اے میرے دوستو صراط مستقیم ہے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا. لوگو اے سیدھا رستہ جے قرآن حدیث والا. اللہ اکبر کبیرہ. اندے تے عمل کر لیا جے اور جندے کول قرآن حدیث ہوئے ان دی قسمت دی کی ریس ہوئے, اور جندے کول قرآن حدیث ہوئے ان دی قسمت دی کی ریس ہوئے, اور جندے کول مسلم بخاری ہے ان دے کول تے دولت ساری ہے. او فقہ دے مرکب نو کی جانے, او فقہ دے مرکب نو کی جانے, او کنز قدوری نو کی سمجھے. اللہ اکبر کبیرہ. سب دی افضل اعلی نعمت کارن اہل ایمانا ایک قرآن محمد دو جہاں سرور دوواں جہانا. جس دے دوویں ہاتھ آیاں انہاں پائیاں سب بلائیاں, انہاں دوواں دا دامن پھڑیا تے رحمتاں جڑیاں لائیاں. جیڑا چھڑ قرآن حدیثوں وکھرا دین نکالے, جیڑا چھڑ قرآن حدیثوں وکھرا دین نکالے, او نہیں میری امت وچوں تے کیا مدینے والے. یہ تے گلاں سرکار نے اج تو 1450 سال قبل سمجھا دیتیاں نے. قرآن حدیث نو چھڈن والا او میری امت وچوں نہیں, او کامیاب نہیں ہو سکدا. او بھائیو اسی کیوں نہیں سمجھدے؟ اینے مقلد ہو گئے ہیں کہ قرآن حدیث تو بھی بڑھ کے سانو چیزاں لب گئیاں نے جنہاں تے اسی اپنا عقیدہ بنا لیا ہے.
میرے بھائیو غور کرو، اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونی اولیاء۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لے، اللہ فرماندے نے اے ایمان والے ہو، وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ فرماندے نے جیڑی چیز تانوں میرا محبوب نبی دے دے، جو چیز تانوں میرا نبی دے دے، فخذوہ انہوں پکڑ لو، وما نہاکم عنہ فانتہوا، جنہ چیزاں تو میرا نبی منع کر دے انہاں تو باز آ جانا ہے۔ حضرات میں سدھی جی گل کرنا چاہنا وا، میرے نبی نے فقہ دیتی ہے، میرے نبی نے کنز تے قدوری دیتی ہے، اور میرے پیغمبر نے کوئی دعویٰ کر سکتا ہے قرآن تے حدیث تو علاوہ کوئی اور چیز دیتی ہے؟ جے اور کوئی چیز نہیں دیتی پھر قرآن حدیث چھڑ کے غیراں وال کیوں جمدے ہو؟ وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ فرماندے نے جیڑی چیز میرا سونا نبی دے دے اندے تے عمل کر لو، جندے تو منع کر دے بعد آ جاؤ تے رب تو ڈر دے رہو۔ اللہ تو ڈریا جے کتے ویر نہ جایا جے، قرآن دی چھڑ کے تے تیجی چوتھی شے ول ویکھو، اللہ فرماندے نے پھر میری پکڑ آ جانی۔ پائیو غور کرو، جماعت کیڑی ہے؟ صراط مستقیم تے جو قرآن تے حدیث نو فالو کرنے والی، قرآن حدیث تے عمل کرنے والی ہے۔ اے حدیث ترمذی دی سن لے تے میں گل نو کلوز کراں۔ حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، ایک دفعہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز تو بعد سانو نصیحت فرمائی ہے، خطبہ دیتا ہے، ایسی نصیحت فرمائی ہے حضرت ارباد آندے نے ساڈیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے، دل ڈرن لگ پے، دل تے لرزہ طاری ہو جاندا ہے، اکھاں وچ آنسو آ جاندے نے۔ ایک آدمی آگے بڑھے ہے تے آندا ہے محبوبہ اے تے انج دی آواز ہے جویں کوئی بندہ اپنی زندگی دی آخری آواز کردا ہے، سونے ایسی آواز کر رہے ہو، اے محبوب سونیا سانو کوئی ایسی وصیت کر دے ہو جندے تے اسی عمل کریے۔ میرے تواڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اوصیکم بتقوی اللہ والسمع والطاعہ، آقا فرماندے نے میں تانوں وصیت کرنا وا اللہ تو ڈر دے رہے آجے، اطاعت کرے آجے اپنے امیر دی۔ اگر تہاڈا حاکم حبشی غلام بھی بن جائے، او تانوں قرآن حدیث وال بلائے تے اون دی اتباع کرنی ہے، ان دی گل مننی ہے۔ اور اگلی گل میرے سونے نبی نے فرمایا ہے، او میری امت دے لوگوں، میرے صحابہ، اے میرے صحابہ گل ذرا دھیان نال سن لیا جے، تواڈے تو بعد جڑے زندہ رہن گے او بڑے بڑے اختلافات ویکھن گے، اور جڑے بڑے بڑے اختلافات ویکھن گے انہاں نوں ذرا سنے، میری گل سنے آ جے۔ میرے آقا فرماندے نے او دین دے اندر نویں نویں فتنے تے نویں نویں بدعات تو بچدے رہے آ جے، اور دین دے اندر بدعات تو بچ دے رہے آجے۔ اے بدعات والا بھی دور آئے گا، شرک والا بھی دور آئے گا جڑا اج اسی ویکھ رہے ہاں۔ میرے آقا نے 1450 سال قبل فرمایا ہے، جدوں تسی فتنے ویکھو، بدعات ویکھو، بدعات تے عمل نہیں کرنا، میرے آقا فرماندے نے ہر بدعت گمراہی ہے، گمراہی بندے نو جہنم اندر لے جائے گی۔ اور آقا فرماندے نے جدوں ایسا دور آ جائے، ایسا دور آ جائے، میرے آقا فرماندے نے پھر میری سنت نو، میرے خلفائے راشدین دے طریقے نو اے مضبوطی نال پکڑ لیا جے۔ میرے آقا فرماندے نے اپنے دنداں دے نال دبا لیا جے، یعنی مضبوطی نال قرآن تے حدیث تے میری سنت تے جمع ہو جایا جے، میرے خلفائے راشدین دی سنت تے جمع ہو جایا جے۔ جڑے اس طریقے تے رہن گے اوہی کامیاب ہو جان گے۔ جڑے اللہ دے نبی دی سنت ہے، مینوں دسو افراتفری دا دور ہے، اس دور دے اندر نبی دی سنت تے پہرا دین والے کون نے؟ نہ بولو۔
اس دور دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نو آپ دیاں 20 حدیثاں نو جڑے اور کوئی عمل نہیں کر دے اہل الحدیث اس حدیث تے عمل کر کے میرے پیغمبر دی سنت نو زندہ کر رہے نے. اللہ اکبر کبیرہ. اور اے نجات والی جماعت جو قرآن تے حدیث تے عمل کرنے والی ہے اور کسی بات نو نہیں من دی. اللہ اکبر کبیرہ. میں 4 خلفاء دی گل کردا. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے اے میں بڑا وڈا دعویٰ کرنے والا کوئی دنیا دے اندر مینوں ایک ایسا انسان دکھاؤ جیڑا یہ دعویٰ کرے صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے سنت کے خلاف کوئی عمل کیتا ہوئے. کوئی ایک دعویٰ کرے فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے پیغمبر کائنات دی سنت تو ہٹ کے کوئی گل کیتی ہوئے. کوئی ایک دعویٰ کرے حضرت عثمان غنی نے پیغمبر کائنات دی سنت تو ہٹ کے کوئی عمل کیتا ہوئے. اور کوئی ایک دعویٰ تے کرے حضرت علی شیر خدا اسد اللہ رضی اللہ تعالیٰ نے قرآن تے حدیث تو ہٹ کے کوئی عمل کیتا ہوئے. اور خلفائے راشدین دا جو عقیدہ ہے اج دے اہل الحدیث دا عقیدہ ہے خلفاء دا عقیدہ کی ہے اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء. لوگو اتباع اس چیز دیئے جو اللہ نے عرش تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اتاریے تے عرش تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن اتریا ہے تے محمد دا سونا فرمان ہی اتریا ہے. یا تے کوئی ہور گل دسو کہ سرکار تے کوئی ہو شہر بھی اتری ہے تے اسی منن واسطے تیار ہاں ثابت کرو. تے یہ کوئی تیسری شے اتری نہیں رب نے اتاری نہیں تو کیوں ماننا ہے تو تیجی تے کیوں عمل کرنا ہے. حضرات وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. کامیاب جماعت کے لیے جڑے قرآن تے حدیث سے عمل کرنے والی ہے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نے ان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کزن لگ دے نے چاچا زاد پائی ہے. مفسر قرآن نے فرماندے نے دنیا دے لوگوں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے اور میں تواڈے سامنے اللہ دے پیغمبر دا فرمان سنانا وا. تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مقابلے اندر ابو بکر تے عمر دی گل لے آندے ہو اور مینوں ڈر ہے مینوں خدشہ ہے کتے آسمان دی طرفوں رب پتھراں دی بارش نہ پا دے وے. نبی پاک دے مقابلے اندر ابو بکر تے عمر دی چل دی نہیں تے اج دے اے پیر دی کیویں چل دی ہے. سمجھ نہیں آتی کہ کوئی نہیں آویں میرا زور ہی لوا دے رہندے ہو کوئی سکھ دے بھی ہو کہ کائی نہ. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے ابو بکر تے عمر دی بات قرآن حدیث دے مقابلے نہیں چل سکتی اور میرے پائیا اج دے امتی دی کیویں چل سکتی ہے. وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. اور میرے پائیو قرآن حدیث سے عمل کرنے والے اوہی جنتی جماعت ہے اوہی صحابہ دی جماعت ہے اوہی ناجی جماعت ہے اوہی طائف منصورہ جماعت ہے. اور ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں پڑھیے. قرآن حدیث دا خزانہ ساڈے کول. حضرت عمر تورات دے ورکے ہی پڑھن لگے سن نا تے پڑھے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ متغیر ہو گیا. آپ علیہ الصلوۃ والسلام غصے اندر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس موقع تے فرمایا عمر اے تے تورات ہے صاحب تورات موسیٰ کلیم اللہ علیہ السلام ہی زندہ ہو کے آ جان تسی میرا طریقہ چھڈ کے اس نبی دے پیچھے لگ جاؤ تے گمراہ ہو جاؤ لَضَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ سیدھے رستے تو بھٹک جاؤ. سرکار دے ہوندیاں نبیاں دی چل دی نہیں تے اماماں دی چلائی پھر دے ہو. تہاڈا آپ دا ہی گنگا ہی چلائی پھر دے ہو اپنا ہی قانون بنائی پھر دے ہو. اور ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں. میری تقریر دا خلاصہ ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں. ساڈا مرشد کملی والا ہے کسے ہور نو مرشد پڑھیے کیوں.
ਇੱਥੇ ਆਉਂਦੇ ਨੇ ਤੁਹਾਡਾ ਇਹ ਭਾਬੀ ਤੇ ਬੇਮੁਰਸ਼ਿਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਮੁਰਸ਼ਿਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਸਾਡਾ ਮੁਰਸ਼ਿਦ ਐਸਾ ਹੈ ਸਾਰਾ ਜੱਗ ਮਿਲ ਜਾਏ ਸਾਡੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਹੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। और साडा मुर्शिद कमली वाला है। और वहाबियो अगर तुहानू कोई कहे ए बेपीरे ने फिर दस दिया करो, फिर पढ़ के सुनाओ। और वीरो जरा गौर करो साडी ते किस्मत ऐसी है। और साडा मुर्शिद कमली वाला है, किसे होर नु मुर्शिद पढ़िए क्यों। आका ने चीज़ां दो दितियां, कुरान ते सुन्नत प्यारी है। ए ना ते अमल कमा लेना, फरमान हबीब गफारी है। ए रस्ता जन्नत जांदा है, ए रस्ता जन्नत जांदा है। एवें खोपे दे विच वड़िए क्यों। साडे कोल कुरान हदीस जो है, असी होर किताबां पढ़िए क्यों। साडा मुर्शिद कमली वाला है, किसे होर नु मुर्शिद पढ़िए क्यों। किसे गल विच झगड़ा पै जावे, किसे गल विच झगड़ा पै जावे, ए अल्लाह ने फरमाया है। कुरान हदीस नू खोलो, कुरान हदीस नू खोलो, तुसी मसला हल करे आजे। जद कोल कुरान हदीस होवे, जद कोल कुरान हदीस होवे, एवें झूठ लड़ाइयां लड़िए क्यों। साडे कोल कुरान हदीस जो है, असी होर किताबां पढ़िए क्यों। साडा मुर्शिद कमली वाला है, किसे होर नो मुर्शिद पढ़िए क्यों। रब हर एक दी सुनदा है, रब हर एक दी सुनदा है। नहीं लोड़ वसीले पावन दी, रब हर एक दी सुनदा है। नहीं लोड़ वसीले पावन दी, एवें खर्च कराया कर करके, की लोड़ दुराडे जावन दी। रब शारग तो भी नेड़े आ, रब शारग तो भी नेड़े आ। एवें पौड़ियां ला के चढ़िए क्यों। साडे कोल कुरान हदीस जो है, असी होर किताबां पढ़िए क्यों। और साडा मुर्शिद कमली वाला है, और किसे होर न मुर्शिद पढ़िए क्यों। आखिर दावाना अनिल हम्द।